ہن میں تسا احباب دے سامنے بلا تاخیر بلا تمہید دعوت سکن دینا محترم جناب قاری القرآن مبلغ اسلام خطیب ذیشان مقرر ذیشان حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب اور اپنے مخصوص انداز دے اندر اللہ دے رسول دیاں باتاں سنان۔ میری مراد قاری القرآن محبوب عوام حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين آمنت بالله صدق الله العظيم کملی والے میں صدقے تیری یاد تو آکے جو بے قراراں دے کم آ گئی اچھی کہو سبحان اللہ۔ کملی والے میں صدقے تیری یاد تو آکے جو بے قراراں دے کم آ گئی ایسی باغے مدینہ چو اٹھی مہکے کئیاں دکھیاں لاچاراں دے کم آ گئی ایسی باغے مدینہ چو اٹھی مہکے کئیاں دکھیاں لاچاراں دے کم آ گئی کملی والے دی کملی دا کی میں کہا جس دی تفسیر دسی داغ رب دا قرآن کملی والے دی کملی دا کی میں کہا جس دی تفسیر دسی داغ رب دا قرآن کملی کملی کریں داغ سارا جہاں کملی سب عیب داراں دے کم آ گئی کملی کملی کریں داغ سارا جہاں کملی سب عیب داراں دے کم آ گئی کملی والے میں صدقے تیری یاد تو آکے جو بے قراراں دے کم آ گئی اپنے اپنے مقدر دی ہندی گل آیا دایا ہزارہ سی مکے دے ول اپنے اپنے مقدر دی ہندی گل آیا دایا ہزارہ
سی مکے دے ول جیڑی ڈاچی قدم وی نہ سکدی سی چل جیڑی ڈاچی قدم وی نہ سکدی سی چل فلک دے شاہ سواراں دے کم آ گئی جیڑی ڈاچی قدم بھی نہ سکدی سی چل فلک دے شاہ سواراں دے کم آ گئی کملی والے میں صدقے تیری یاد تو آ کے جو بے قراراں دے کم آ گئی شان صدیق فاروق دا کی دساں اچھا کیتا ہے رب نے جنا دا نشان شان صدیق فاروق دا کی دساں اچھا کیتا ہے رب نے جنا دا نشان روزے اطہر دے وچ جیڑی بچدی سی تھاں روزے اطہر دے وچ جیڑی بچدی سی تھاں کملی والے دے یاراں دے کم آ گئی روزے اطہر دے وچ جیڑی بچدی سی تھاں کملی والے دے یاراں دے کم آ گئی کملی والے میں صدقے تیری یاد تو آ کے جو بے قراراں دے کم آ گئی ایسی باغے مدینہ چو اٹھی مہکے کئیاں دکھیاں لاچاراں دے کم آ گئی ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درد و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے دے اندر بیٹھ کے سننے والی عزت دلائق احترام دلائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جو صلی اللہ مالک نے دنیا دی بے نظروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کتاہیاں کمزوریاں غلطیاں خطاماں اپنی رحمت دنال معاف فرمائے جنہ بھائیاں نے آج دے عظیم پروگرام دے اہتمام کیتا انتظام کیتا مولانا حافظ مجیب الرحمن صاحب بھائی علی شان صاحب بھائی خلیل صاحب دیگر انہ دے رفقا دوست احباب اللہ تعالیٰ سب دا پیار محبت خلوص عقیدت اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ تعالیٰ جتنے ساڑھے عزیز و اقارب رشتہ دار فوت ہو گئے سب دے درجات بلند فرمائے جتنے بیمار نے اللہ سب نے شفائے کاملہ عاجلہ نصیب فرمائے اور ایک دعا کرو جس طرح تو انہوں پتہ ہے آج اسلام آباد دے اندر ہر پارٹی دے لوگ جمع نے یعنی پی ٹی آئی دے لوگ بھی جمع نے نون لیگ دے بھی جمع نے پی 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 دے بھی جمع نے الغرض پاکستان دے زیادہ تر لوگ اسلام آباد اندر نے دعا کرو اللہ تعالیٰ کسی بڑے حادثے تو محفوظ رکھے اللہ کسی دہشت گرد تو محفوظ رکھے اللہ یہود و نصارے دیاں سازشاں تو محفوظ رکھے اللہ میرے ملک دی قدم قدم تے حفاظت فرمائے انشاءاللہ میرے بعد میری جماعت دے مایا ناز خطیب بلبل قرآن واد شریف بیان خطیب اسلام حضرت مولانا حبیب الرحمن مدن پوری صاحب انشاءاللہ
جامدار شامدار اور مدلل خطاب فرمان گے۔ میری دلی دعا ہے اللہ تعالیٰ جتنے معزز علماء کرام تشریف لے آئے نے اللہ تعالیٰ قدم قدم تے سب دی حفاظت فرمائے، علم و عمر اندر عمل اندر برکت فرمائے۔ میرے ذمے عنوان لگایا گیا ہے عظمت والدین، ماں باپ دی عظمت، ماں باپ دا شان، ماں باپ دا مقام۔ ماں باپ دی عظمت اور شان اسی بہت دفعہ سنی ہے اور دن رات سنتے بھی رہنے ہیں، پتہ بھی ہے اگر کمی ہے تو عمل دی کمی ہے۔ والدین دی عظمت سننا، سن کے پھر باپ دی نافرمانی کرنا، ماں دی عظمت سننا پھر سن کے ماں دی نافرمانی کرنا، باپ دے سامنے اچھی بولنا، ماں دے سامنے اچھی بولنا، باپ نو تکے مارنے، ماں نو دبکے مارنے، ہے گلاں چنگیاں نہیں۔ ماں باپ نو تی اپنی اولاد دے بڑیاں آساں امیداں ہوندیاں نے۔ بچہ جے ماں دی گود اندر ہوندا ہے، بلکہ گود اندر کی بچہ جے ماں دے پیٹ اندر ہوندا ہے تے ماں اودوں تو ہی آساں لا کے بیٹھ جاندی ہے، امیداں لگا کے بیٹھ جاندی، میرا بیٹا ہوئے گا، بیٹا ہوئے گا، پھر بیٹے نال میں انج پیار کراں گی، انج محبت کراں گی، لوگ انج مبارک دین گے، پھر میں اس طرح پڑھاواں گی، لکھاواں گی، عزت دار، غیرت والا، حیا والا بناواں گی۔ ماں نو تے بڑیاں لمبیاں آساں امیداں ہوندیاں نے، تے جدو اوہی پتر جوان ہو کے ماں نو کوریاں پان لگ جائے، اوہی پتر جوان ہو کے تے باپ نو دبکے مارن لگ جائے، پھر ماں باپ دا دل ٹوٹ دے۔ تے جدو ماں باپ دا دل ٹوٹ جائے پھر وہ بندہ سمجھ لے او دے لئی خیر نہیں ہے، او دے لئی پلائی نہیں ہے، او دے لئی چنگا کام نہیں ہے۔ جنہیں ماں باپ دا دل دکھا دیتا، جنہیں ماں باپ نو پریشان تے دکھی کر دیتا، جنہیں ماں باپ نو دکھی کیتا او پھر سکھ دی توقع کیویں رکھ سکدا ہے؟ جنہیں ماں باپ دی اکھاں چانسو لے آندے نے او خوشیاں دی توقع کیویں رکھ سکدا ہے؟ او تے دنیا اندر بھی جناب دنیا اندر بھی تباہ ہے، قیامت والے دن بھی تباہ ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا ماں دے قدماں تلے جنت ہے، جنہیں ماں نو راضی کیتا انہیں رب نو راضی کیتا۔ باپ جنت دا بہترین دروازہ ہے، جڑا چاہتا ہے جنت دے بہترین دروازے، عمدہ دروازے، درمیانے دروازے چو گزراں، انہوں چاہیے باپ دا ادب کرے، باپ دا احترام کرے۔ ماں دی عزت بھی ضروری ہے، باپ دا ادب بھی، اونچی بولو، باپ دا ادب بھی۔ ہاں میں نے پہلے تو انہوں نے مشورہ کیتا بھی انج کرو ماں دی عظمت تسی بیان کر لو، پھر تھوڑی دیر بعد کہنے لگے نہیں ماں دی عظمت تسی نہ کرو، تسی باپ دی عظمت بیان کر لو۔ میں کہا ماں تو باپ جدا کیوں کر دے ہو تے باپ تو ماں جدا کیوں کر دے ہو؟ جدو جو اللہ نے کہ نظام ماں باپ دا کٹھا بنایا ہے بھی انہاں کٹھیاں زندگی گزارنی ہے، تے انہاں نے جدا تے بندہ 5 منٹ 2 4 بھائیوں منٹ تے آپس جھگڑ پون، ایک آ کے امی میں لینی، دوجا کہ ابا میں لینا، تے ایویں امی ابا بھی تندرست رہ سکدے۔ بڑھے بارے تو انہوں نے ایک دوجے دی سہارے دی لوڑ ہوندی ہے۔ میں کہ ایڈا ظلم نہ کرو بھی ایک باپ دی شان بیان ہوئے تے ماں روس جائے، ماں دی شان بیان ہوئے تے ابا روس جائے۔ میں تے بھائی ماں دی شان بھی بیان کراں گا تے ابے دی شان بھی بیان کراں۔ دعا کرو جنہ دے والدین زندہ نے اللہ والدین دی قدر کرنے والا بنائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے ہیں وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين۔ اللہ رب العالمین اعلان فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد
محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نامی نام اس میں گرامی آوے، میرے پیغمبر دے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود پڑھنے سنیا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ میرے تے ایک مرتبہ درود پڑھ دے، ایک مرتبہ درود پڑھنے والا اللہ تعالیٰ اس بندے نو 5 انعام عطا فرما دینے۔ درود ایک وار پڑھنا تے 5 گفٹ رب کولو لے لینے، درود ایک وار پڑھنا انعام 5 اللہ تعالیٰ نے عطا فرما دینے۔ پہلا انعام ہے اللہ تعالیٰ 10 گناہ معاف فرما دیں گے، دوسرا انعام ہے اللہ تعالیٰ 10 نیکیاں عطا فرما دیں گے، تیسرا انعام ہے اللہ تعالیٰ 10 درجات بلند فرما دیں گے، چوتھا گفٹ ہے اللہ تعالیٰ 10 رحمتاں دا نزول فرمان گے، پانچواں انعام ہے اللہ تعالیٰ 10 غلام آزاد کرم دا ثواب عطا فرمان گے۔ اے نوجوانوں تے بزرگوں، منڈا پنڈ دیو باسیو، اردا گردوں آنے والیو، معزز مہمانوں، اسی بڑے گنہگار سیاکار خطاکار، اگر ساڑھے تھے اللہ تعالیٰ ایک رحمت دا نزول بھی فرما دے وے تے بیڑا پارے، پر جنہیں مصطفیٰ تے درود پڑھیا اللہ 10 رحمت دا نزول فرمائے گا۔ اسی گنہگارا ایک غلام آزاد کرم دا ثواب مل جاوے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے ایک غلام آزاد کیتا اللہ دے بدلے اندر اس بندے نو جہنم تو آزاد کر دیں گے۔ ایک غلام آزاد کریے اپنا وجود جہنم تو آزاد ہو جاندہ دے۔ تے جس بندے نے میرے مصطفیٰ پہ درود پڑھیا اللہ 10 بار جہنم تو آزاد فرما دیں گے، یعنی 10 غلام آزاد کرم دا ثواب عطا فرمان گے۔ مالک کائنات فرما دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ دعا کرو اللہ درود پڑھنے والا بنائے، اللہ رج رج کے درود پڑھنے والا بنائے، اللہ انج درود سانو پڑھن دی توفیق دے کہ درود پڑھدیاں سو جائیے، اللہ خواب وچ حضور دا دیدار نصیب فرمائے۔ سارے کہہ دیو آمین۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مالک کائنات فرما دینے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ اِحْسَانًا۔ بندے نو چاہیے وے اللہ نے لازم قرار دے دیتا وے، اللہ تعالی نے وصیت فرما دیتی ہے، اللہ تعالی نے حکم جاری فرما دیتا وے اے ابن آدم اپنے والدین دے نال اس نے سلوک دے نال پیش آنا ہے، باپ دا ادب کرنا ہے، باپ دا احترام کرنا وے، ماں دا بھی ادب کرنا ہے، ماں دا بھی احترام کرنا ہے۔ حملتہ امہ کرہا ووضعتہ کرہا، جس ماں نے بڑیاں تکلیفاں دے نال 9 ماہ دنوں اپنے پیٹ اندر رکھیا، ووضعتہ کرہا پھر بڑیاں تکلیفاں دے نال جنم دیتا۔ حملتہ امہ کرہا ووضعتہ کرہا وحملہ وفصالہ 30 شہرا حتی اذا بلغ اشدہ وبلغ 40 سنہ، اپنے پیٹ اندر رکھنا پھر بڑیاں تکلیف جنم دینا پھر تینوں دودھ پلانا۔ 3 مہینیاں دا پروسیجر ہے، ماں نے تینوں جناب نہ سانبھیا، ماں نے پالیا، ماں نے دودھ پلایا، ماں نے انگلی نہ لگایا، ماں نے تینوں جگایا، ماں نے تینوں سلایا، ماں نے تیرے کپڑے بدلے، ماں نے تیرا چہرہ دھوتا، ماں نے تیرے ہاتھ دھوئے، ماں نے تیرے قدم دھوئے، ماں نے تیرے وجود دیاں مالشاں کی دیاں کتے ہتھاں دیاں مالشاں کر رہی ہے، میرے پتر دے ہاتھ ٹیڑے نہ ہو جاویں کتے پیراں دیاں مالشاں کر رہی ہے، میرے بیٹے دے قدم ٹیڑے نہ ہو جاویں کتے ماں نو آکھیا جاندا ہے دل بڑا کردا ہے برگر کھاواں، دل بڑا کردا ہے فلاں فروٹ کھاواں، دل بڑا کردا ہے فلاں سبزی کھاواں، پر ماں نہیں کھا رہی ہے۔ میں اپنے بچے نو دودھ پلانی ہاں کتے اے سبزی کھان نال میرے بیٹے اندر کوئی بیماری نہ بن جاوے، میں فلاں چیز نہیں کھانی کتے کھان دے
نال میرا پتر بیمار نہ ہو جاوے، میں برگر تے شوارمے نہیں کھانے کتے میری خواہش پوری کرم دے نال میرا پتر بیمار نہ ہو جاوے، میرے بیٹے تے پریشانیاں نہ آ جاوے۔ اوے نوجوانوں، اللہ فرماتے نے حملتہ امہ کرغا ووضعتہ کرغا وحملہ وفصالہ 30 شہرا حتی اذا بلغ اشدہ وبلغ 40 سنہ قال ربی اوزعنی ان اشکر نعمتک التي انعمت علی وعلی والدی، حتیٰ کہ ماں نے سانبیا پالیا، وقت گزر دیا 40 سالاں دا جوان ہو گیا، 40 سالاں دا جوان ہو گیا وے، پھر کی آگدہ قال ربی اوزعنی ان اشکر نعمتک التي انعمت علی وعلی والدی، اللہ سونیا میں تیری کیڑی کیڑی نعمت دا شکر ادا کراؤ، بڑیاں بڑیاں نعمتانے لا تعداد نعمتانے، یا اللہ میں نو باپ والی نعمت بھی تو عطا فرمائیے، ماں والی نعمت بھی عطا فرمائیے، ماں باپ والی نعمت بہت بڑی نعمت ہے، اسی وجہ تو مال کے کائنات فرماتے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ اللہ تعالیٰ فرماتے نے اللہ نے لازم قرار دے دیتا وے، اللہ نے حکم آرڈر جاری فرما دیتا وے، میرا بندہ میری عبادت کرے، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، میرا بندہ میری عبادت کرے، میرے سامنے سجدے کرنے والا بن جاوے، میرے سامنے دعاواں کرنے والا بن جاوے، میرے سامنے التجاواں کرنے والا بن جاوے، میرے سامنے مشکلات دے حل منگن والا بن جاوے، میرا بندہ میرا در چھڑ کے کسی اور در تے نہ جاوے، کسی اور در تے متھے نہ ٹیکے، کسی اور در تے دعاواں نہ کرے، کسی اور در تے التجاواں نہ کرے، جڑا اور در تے جائے گا انہوں اور در بھی نہیں ملے گا تے رب دا در بھی نہیں ملے گا، جڑا رب دے در تے آ جائے گا انہوں کسے در تے جان دی لوڑ، جڑا در در تے چلا گیا رب دا در بھی نہیں ملنا تے در در بھی تے جڑا ایک رب دا ہو گیا انہوں کسے در تے جان دی پھر لوڑ پینی، اس لیے تے محبوب نے فرمایا لا الہ ایک اللہ دے علاوہ کوئی خالق مالک رازق داتا دستگیر غوث پاک بگڑیاں بنانے والا تیاں پتر دینے والا دن رات دا نظام سنبھالن والا روزیاں رزق دینے والا رب دے علاوہ کوئی ہو سکتا؟ سانو مرشد سبق پڑھایا ہے بولو لا الہ الا اللہ، لوکاں لکھاں دات بنائے نے ساڈا دات کلا خدا، لوکاں لکھاں دات بنائے نے ساڈا دات کلا خدا، اوے اللہ سارا جہان بنایا ہے پر افضل انسان بنایا ہے، بندہ ساجد تو مسجود اللہ، بندہ عابد تو معبود اللہ، دنیا آخر مٹ جاوے گی بس تیری ذات بقا، لوکاں لکھاں دات بنائے نے ساڈا دات کلا خدا، او جتھے نظر جاوے سونا رب دسدا، او ساڈی روزی دا او سبب دسدا، کتے پانی تو بندہ بنا چھڈیا بنا ٹیک آسمان ٹکا چھڈیا، کتے پانی تو بندہ بنا چھڈیا بنا ٹیک آسمان ٹکا چھڈیا، قدرت اس دیاں بول کے آکھن کر رب دے نال وفا، لوکاں لکھاں دات بنائے نے ساڈا دات کلا خدا، او جنوں چاہے اللہ دے بیٹے عطا، او کتے دیئیں دیاں
کتے کچھ نہیں دیتا جنوں چاہے اللہ دے بیٹے عطا کتے دھیاں دھیاں کتے کچھ نہیں دیتا لوکی دار دار منگ دے پھر دینے قبراں تے ریڑ دے پھر دینے لوکی دار دار منگ دے پھر دینے قبراں تے ریڑ دے پھر دینے کچھ نہیں غیراں کو لو ملنا ایویں کرنا تو زندگی تباہ لوکاں لکھاں دات بنائے نے ساڈا دات ہے کلا خدا لوکاں لکھاں دات بنائے نے ساڈا دات ہے کلا خدا کوئی لور جاوے کوئی پاک پتر کوئی اجمیری کوئی کوٹ مٹھر کوئی لور جاوے کوئی پاک پتر کوئی اجمیری کوئی کوٹ مٹھر اساں لکھاں دانت بنانے نہیں اساں دار دار دھکے اساں لکھاں دانت بنانے نہیں اساں دار دار دھکے کھانے نہیں اساں لکھاں دانت بنانے نہیں اساں دار دار دھکے کھانے نہیں ایک دے دار تے سجدے کر کے ایک دے دار تے سجدے کر کے لینا رو رو رب نو منا لوکاں لکھاں دانت بنا ساڈا دات ہے کلا خدا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ اپنے رب دے علاوہ کسی اور دی عبادت کرنی نہیں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا اللہ فرماتے ہیں اے دے بعد وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا والدین دے نال اس نے سلوک دے نال پیش آنا ہے ماں داد بھی ادب کرنا ہے باپ دا بھی احترام کرنا ہے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر علیہ السلام مدینہ منورہ دے اندر امام کائنات دے کول آنے والا آیا ہے عرض کرتا وے سونے میں بھی تواڈے نال میدان جہاد اندر جانا چاہنا وا امام کائنات نے نظراں ماریاں نے اے دے وجود تے گرد و غبار آقا فرماندے نے جوانو انج لگدا ہے جویں لمبا سفر کر کے آیا ہے عرض کرتا وے جی سونےا میں یمن دی سرزمین تو آیا وا آقا فرماندے نے کی ارادہ لے کے آیا وے عرض کرتا ہے سونےا میں اے ارادہ لے کے آیا وا میں تواڈے نال مل کے اللہ دے راستے اندر میدان جہاد اندر نکلاں گا جہاد کردیاں میں کئی کافراں دے سر قلم کردیاں گا پھر جدو رب نو منظور ہوئے گا میں بھی شہید ہو جاواں گا جدو میں شہید ہو گیا تے جنت دا داخلہ مل جائے گا میں جنت دا حقدار بن جاواں گا آقا فرماندے نے جوانا بھلا اے تے دسنا تیرے گھر اندر تیرے ماں باپ موجود ہے نے کہ کوئی نہ عرض کرتا ہے سونے میرے گھر اندر میرا باپ تے اللہ نو پیارا ہو گیا باپ تے پہلے ہی دنیا تو ٹر گیا وے بڑھڑی ماں گھر اندر موجود ہے امام کائنات نو ایک ایک سپاہی دی ضرورت ہے میرے پیغمبر نو ایک ایک فوجی دی ضرورت ہے اے دے باوجود آقا فرماتے نے جوانا جا واپس چلا جا اپنے گھر اندر اپنی ماں دی خدمت کر سونیا میں جہاد کرنا چاہنا آقا فرماتے نے ماں دی خدمت کر جوانا جہاد کرم دا مقصد ہے وے اللہ مینوں جنت عطا فرما دے وے حالانکہ تیری جنت تیرے ماں دے قدماں تلے ہے ماں دیاں خدمتاں کر اللہ تعالیٰ تینوں جنت عطا فرمائے گا اوے نوجوانوں تے بزرگوں میں جڑی بات کرنا چاہنا وا ماں باپ دا ادب کرنا وے ماں باپ دا احترام کرنا وے جویں ماں دا ادب ضروری ہے ایویں باپ دا احترام بھی ضروری ہے اگر ماں تیرے واسطے سارا دن چولہے تے جلدی ہے تیرا باپ بھی تے تیرے واسطے سارا دن سورج دی گرمی تے جلدا
رہندا ہے سارا دن محنت تے مزدوری کردا رہندا وے باپ سارا دن مزدوری کر کے شام نو 500 600 700 روپیہ لے کے آندا ہے جدو 700 روپیہ لے کے اپنی جیب اندر پاندا ہے فوراً ہی خیال شروع ہو جاندا وے میں اپنے بچیاں واسطے نہ کی لے کے جانا ہے میں اپنے بچیاں واسطے نہیں چینی لے کے جانی ہے میں اپنے بچیاں واسطے فلاں چیز لے کے جانی ہے راستے اندر کوئی بندہ مانگ لے یار مینوں 500 ادھارا دے دے آندا نہیں نہیں میرے کول تے ہے کوئی نہیں یا ہے نے تے میں دے نہیں سکدا میں دے نہیں سکدا چلدیاں کار اندر آندا ہے جدو ننا شہزادہ دوڑ کے باپ دے سینے لگدا ہے سارے دن دیاں تھکاوٹاں مک جاندیاں نے سارے دن دیاں پریشانیاں ختم ہو جاندیاں نے ہن چھوٹا جہا بچہ بیٹا باپ دا ایدی جیب وچوں 500 700 1000 روپیہ پہ نکالدا ہے باپ ہاتھ نہیں پکڑدا کیونکہ کمایا اپنے پتر واسطے ہے باپ ہاتھ نہیں پکڑدا کیونکہ کمایا اپنے پتر واسطے ہے اج اوہی پتر جوان ہو گیا ہے آج اپنے باپ دا تعارف نہیں کراندا کیونکہ نے پی ایچ ڈی کر لئیے تے دا باپ ان پڑھ ہے اے پڑھیا لکھیا ہو گیا ہے تے باپ ان پڑھ ہو گیا ہے جدو بھی باپ آکھے پتر اینج نہیں کرنا بیٹا اے کام نہیں کرنا فوراں دے ابا تینوں نہیں پتا جدید دور آ گیا ہے ابا تینوں بولن دا نہیں پتا ابا نہ بولیا کر ابا جی انج دیاں گلاں نہ کریا کرو تانوں نہیں پتا کیویں گل کرنی ہے اے پہلے باپ سمجھاندا سی اپنے پتر نو اج پتر جوان ہو گئے تے باپ نو سمجھان لگ گئے آج پتر جوان ہو گئے تے باپ نو روکن لگ گئے ابا چپ کریا کرنا بولیا کرنا بولیا کر اے نوجوانوں خبردار خبردار اپنے باپ دا دل نہ دکھایا کر اپنے باپ نو پریشان نہ کریا کر میں تے اکثر کہا کرنا وا اگر کتے باپ غصے اندر آ کے تیرو تماچا مار دے وے اے جنا کیا کر لے ابا تیرا گھر پہ ہے میں تیرا گھر چھڑ کے جا رہا وا اج دے بعد میں تیرے گھر اندر نہیں آنا نا تھوڑی دیر دے بعد ویکھیا کر اسے باپ دیاں خبر جاندیاں نے او گئی باپ نکرے لگ کے روندا ہوندا ہے اج میں اپنے پتر نو دبکا مارے ہے اج میں اپنے بیٹے نو غصہ کیتا ہے پتہ نہیں میرا پتر کی سوچدا ہوئے گا پتہ نہیں میرے بیٹے دے دل تے کی گزرے گی پھر کئی باپ بہانے نال اپنے پتراں نال صلح کردے نے جا پتر پانی لے کے آ جا پتر کھانا لے کے آ باپ نو کھانے دی ضرورت نہیں ہے باپ نو تے بیٹے دی صلح دی ضرورت ہے شام تک پتر ناراض رہے تے گھر اندر نہ آوے تے جویں ماں دروازے ول تکدی رہندی ہے ایویں باپ بھی دروازے ول تکدا رہندا ہے جویں ماں نو چین نہیں ملدا ایویں باپ نو چین نہیں ملدا جے یقین نہیں ویکھو نا حضرت یعقوب علیہ السلام نو پوچھو نا حضرت یوسف علیہ السلام جدا ہو گئے اپنے بیٹے دے غم اندر رو رو کے اپنی اکھاں دی بینائی بھی ختم کر لئیے کون آکھدا ہے باپ پتراں نال پیار نہیں کردے کون آکھدا ہے باپ پتراں نو سینیاں نال نہیں لاندے کون آکھدا ہے باپ پتراں نال محبت نہیں کردے حضرت یعقوب علیہ السلام بھی تے باپ سن نال حضرت یوسف جدا ہوئے نے تے 40 سال ہی گزر گئے نے تے پھر بھی فرماندے نے مینوں میرے یوسف دی خوشبو آ رہی ہے مینوں میرے یوسف دی خوشبو آ رہی ہے پتراں نے آکھیا ابا ہر وقت یوسف ہی کرتا رہنے آپ فرماندے نے میرے پترو میں اپنے رب دے سامنے اپنی نظر رکھنا وا نوجوانوں اے ہوئی بات میں سمجھانا چاہنا وا جے باپ زندہ تے داد کے نے جے باپ ٹر جائے تے داد کے آندے او رنگ رہندے باپ زندہ ہے تے چاچا جی نے تایا جان نے پھپھو جان باپ ٹر جائے پھر تایا جی دا رنگ ہی نہیں رہندے پھپھو جان دے رنگ ہی نہیں رہندے پھر مدتاں گزر جاندیاں نے دادکیاں نو مناندے ماں زندہ ہے تے ماموں دی فکر نہیں خالہ دی فکر نہیں نانکیاں دی فکر نہیں آپ پہ رسن منیجن جو مرضی ہوئے تے جدو ماں ٹر جائے پھر ماموں جان دے اور رنگ رہندے پھر خالہ جی دا اور لہجہ نہیں رہندا پھر مدتاں گزر جاندیاں نے نانکیاں نو مناندے دعا کرو جنہ دے والدین زندہ نہیں اللہ قدر کرنے والا بڑھائے کہ باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے اوے شیرا
وانگو حوصلے باپ سکھا دیندا آپ دھکے کھا کے پتر پڑھا دیندا شیراں وانگو حوصلے باپ سکھا دیندا اوے آپ دھکے کھا کے پتر پڑھا دیندا دس خاں انج دا حوصلہ غور کیندا اے دس خاں انج دا حوصلہ غور کیندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے اے کندے باپ دے بچپن دی اسواری سے پیگ ہتھاں دی جھوٹنی وکھرے نظارے سے کندے باپ دے بچپن دی اسواری سے پیگ ہتھاں دی جھوٹنی وکھرے نظارے سے بچیاں دے دکھ پتراں دے دکھ دھیاں دے دکھ کدے بھی باپ نہیں سہندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے اے دسو خاں پھر کس نو انج ستاؤ گے اے گل گل دی نال جھیڑا کی دے نال لاؤ گے دسو خاں پھر کس نو انج ستاؤ گے اے گل گل دی نال جھیڑا کی دے نال لاؤ گے بچیاں دی ہر گلی باپ سہندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا آپ دا نعم البدل اللہ نے کائنات وچ بنایا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانے پروانے توجہ کرنا میں جڑی بات عرض کر رہے ہیں اپنے باپ دا بازو بننا ہے اپنے باپ دا سہارا بننا ہے اپنے باپ دا بیلی بننا ہے اپنے باپ دا بیلی بننا ہے بیلی تلاش کرنا ہے نہ کوئی بیلی مل جاوے وفادار جڑا میرے راز بھی چھپان والا ہووے اوکھے ویلے میرے کام بھی آن والا ہووے مصیبت دے وقت اندر میرے کولو نس نہ جائے میرے نال چلے اگر ابا بیلی بنانا چاہنا ہے ایک بار اپنے باپ نو بیلی بنا کے تے ویکھنا تیرے راز بھی چھپائے گا تیرو چنگا راستہ بھی فراہم کرے گا غلطیاں تو بھی روکے گا گناہاں تو بھی روکے گا تیرے رازاں تے پردے بھی پائے گا تے اوکھے ویلے تیرا ساتھ تیرے بیلی چھڑ جان گے پر تیرا باپ تیرا ساتھ نہیں چھڑے گا تیرا باپ تیرا ساتھ نہیں چھڑے گا اپنی جان دی بازی لگا دے گا مگر اپنے پتر نو گرن نہیں دے گا اپنے بیٹے دا سہارا بنے گا دوسری بات ہے ماں دا ادب تے احترام نہیں کرنا وے ماں دے سامنے اچھی نہیں بولنا ماں دیاں نہ فرمانیاں نہیں کرنیاں پوچھو نا اس مجمع اندر ہونا دے کولو جنہ دی ماں دنیا تو ٹر گئی ہے جدو گھر اندر جائیے ماں دا چہرہ نظر نہ آوے پھر ماں دیاں یاداں ستایا کر دیاں نے جدو کوئی بسم اللہ کہن والا نظر نہ آوے جدو کوئی متھے بوسا کرن والا نظر نہ آوے جدو کوئی روٹی پکا کے اپنے سامنے رکھن والا نظر نہ آوے پھر ماں دیاں محبتاں یاد آندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر سواری دے سوار نے بیت اللہ وال سفر کر رہے نے چل دیاں امام کائنات جدو مقام ابوا تے پہنچے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نظر ماریاں اج سامنے سیدہ آمینہ دی قبر نظر آ گئی ہے میرے مصطفیٰ نے ماں دی قبر وال تکیا نبی پاک صلی اللہ علیہ وسلم سواری تو اترے نے امام کائنات
رات چلتے اپنی ماں بی بی آمینہ دی قبر تے چلے گئے جدو پیغمبر ماں دی قبر تے پہنچے نے نبی پاک دے صبر تے بندن ہی ٹوٹ گئے میرے پیغمبر زاروں کے تار روڑ لگ گئے نے صحابہ بھی نبی پاک نو بے کے روڑ لگ گئے صحابہ رد کرتے نے نبی پاک دی اکھاں دے آنسو داڑی دے بھی جو ہو کے زمین تے گر رہے سائے صحابہ دے نے سونے آؤ ایک قبر والا کیڑا خوش نصیب ہے ایک قبر والا کیڑے مقدر والا ہے ایک قبر والا کیڑی شان والا وے جدی قبر تے نبیاں دا امام پیار ہوندہ ہے جدی قبر تے جگاں دا سردار پیار ہوندہ ہے آقا فرماندے نے میرے صحابہ ایک قبر کسی عام بندے دی قبر نہیں ہے ایک قبر تے میری ماں آمینہ دی قبر ہے اے تے میری امی جان دی قبر ہے اے نوجوانو جے ماں زندہ ہوئے بندہ بڑیاں مصیبتاں تو آسانی نال نکل جاندہ ہے انہوں پتہ ہی نہیں چلدا اصل کمال کی دعوے بندہ بڑیاں پریشانیاں تو بچ جاندہ ہے جدو ماں دنیا تو ٹور جائے جدو ماں دنیا تو ٹر جائے پھر ایویں ہی مصیبتاں گھیرے پا لیندیاں نے پھر ایویں پریشانیاں دا سامنا کرنا پہ جاندا وے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کہنا صحابہ کرام جمع نے آقا فرماندے نے میرے صحابہ ایک میرا بڑا پیارا یار ہے اس میرے یار نے مینوں نے ویکھیا میں اس یار تو نہیں ویکھیا مگر میرے نال بڑا پیار کردا وے میرے نال بڑی محبت کردا وے اے میرے پیارے صحابہ او جدے دور اندر بھی مل جاوے او دے کلو دعا کرانا اللہ دی دعا کدے بھی ضائع نہیں کردا صحابہ کدے نے سونے اینی شان والا کیڑا وے اینی مقام والا کیڑا وے آقا فرماندے نے میرے صحابہ ایک جوان ہے کرم دے علاقے دے رہن والا ایدا نام ہے حضرت اویس کرنی حضرت اویس کرنی واہ اویس تیری عظمت دے کے آ کہنے واہ اویس تیرے شام دے کے آ کہنے واہ اویس تیرے مقام دے کے آ کہنے آقا فرماندے نے اویس اپنی ماں دی خدمت کر دے اویس دا دل بڑا کر داوے میں اپنے مصطفیٰ دے کول جاواں مگر اس وجہ تو نہیں آ رہا کہ تے ماں دی خدمت اندر کوتاہی نہ ہو جاوے کہ تے ماں دی خدمت اندر کمی نہ ہو جاوے ماں دی محبت اندر میرے کول بھی نہیں آ رہا اے میرے پیارے صحابہ اویس کو دعا کرایا جائے توجہ کرنا غور کرنا میرے مصطفیٰ دنیا تو ٹر گئے حضرت صدیق دا دور گزرے آوے حضرت فاروق اعظم نے چلتے ہیں بیت اللہ اندر گئے نے بیت اللہ دے اندر جناب فاروق اعظم طواف کر رہے ہیں کرم دے علاقے وچوں جوان آئے نے انہاں نے اپنا تعارف کرایا حضرت عمر فرماتے نے یار بلا دسو تے صحیح نہ تواڈے نال اویس کرنی ہے کہ کوئی نہ امیر المومنین دی اویس کرنی ساڈے نال آئے فرمایا اویس کرنی نو بلایا جائے جدو سیدنا اویس کرنی نو بلایا گیا حضرت عمر فرماتے نے اویس میرے حق اندر دعا کر دے میرے حق اندر دعا کر دے عمر جی تسی تے نبی پاک دا چہرہ تکیا تسی تے نبی پاک دے پیچھے نمازاں پڑھیاں تسی تے نبی پاک دے پیچھے جمعے پڑھے اے عمر جی تسی تے نبی پاک دے تابعدار ہے عمر جی تسی بول دے سو رب قرآن نازل کرتا سی تسی میرے حق اندر دعا کرنی سی پر مینوں کہہ رہے ہو میرے حق اندر دعا کر دے وہ حضرت عمر دی اکھاں برس گئی نے آپ فرماتے نہیں اویس میں اپنی مرضی تھے نال نہیں کہہ رہا مینوں میرے مصطفیٰ نے فرمایا سی اویس جتھے بھی مل جاوے او دے کولو دعا کرایا جے اویس کولو دعا کرایا جے کیوں اس وجہ تو کیونکہ اویس نے کدے ماں دی نہیں موڑی تے رب نے کدے اویس دی نہیں موڑی اویس نے کدے ماں دی نہیں موڑی تے رب نے کدے ہوئے جوانوں کتنا بڑا سبق ہے کتنی بڑی بات ہے ماں دی نہ موڑو رب تواڈی بھی نہیں موڑے گا جے تسی ماں دی موڑ دے رہو گے پھر مصیبتاں گھیرا پا لین گیاں پھر رب تواڈی قدر نہیں کرے گا جڑا جمن والی ماں دی قدر نہیں کر سکدا او سونے رب دی کیویں قدر کر سکدا دعا کرو اللہ ماں باپ دا تابعدار بنائے ماں زندہ ہوئے نا ماں
تے چار پتر تین تیاں تے جدو بھی آپس جھگڑا ہوئی لڑائی ہوئے تے چارے پتر ماں نو دکھ سنان گے پنجے تیاں ماں نو دکھ سنان گیاں ماں دا دل تے دکھاں دا سمندر ہوندا ہے ماں دا دل تے دکھاں دا سمندر ہوندا ہے ماں ساریاں گلاں اپنے دل تے جر کے اپنے بیٹیاں نو حوصلہ دیندیاں نے ماں اپنے بیٹے نو حوصلہ دیندی ہے اپنی تیاں نو حوصلہ دینا ادلی تھی دی گل ادلی نو نہ دسنی ادلے پتر دی گل ادلے نو نہ دسنی جننے بھی آنا چار پتر چارے ایکو ماں دے نا تے جدو بھی لڑ دینا دے وہ ماں نو آکھے گا تیرے پتر نے انج کیتا وہ آکھے گا تیرے پتر نے انج کیتا ماں خاموش ہو کے سن دی جدو لڑن گے آپس ویچے ایکو ماں دی اولاد ہے لیکن ماں نو تانا دین گے تیرے پتر نے میں نے انج کیتا دوجا آکھے گا تیرے پتر نے میں نے انج کیتا پر ماں دا دل تے دکھاں دا سمندر ہندہ ہے ماں اولاد واسطے ہر وقت دعائی کر دیئے تے جدو ماما موجود ہون پھر سکھ ہی سکھ ہندے نے تے جدو ماما ٹر جان پھر قدم سنبھل کے رکھنے پہندے نے کہ ماں مری تے رشتے مک گئے کنوں ملسا چاوانال نی ماں میں گھڑ نہیں پیکے آنا پیکے گھندے ماما نال جیویں آج میرے دل تے گزری نال کسے دے ہووے نا میرے وانگوں خون دے آنسو شالا کے کوئی رووے نا کردی سی تو میں نو رخصت اپنی انیک دعا مانال نیماں میں گھن نہیں پیکے آنا پیکے گھندے ماما نال اینی چھتی وچی قبر دے لالے کیوں تو ڈیرائے ماں اینی چھتی وچی قبر دے لالے کیوں تو ڈیرائے حالی پچھنا تیرے باجوں کسے بھی آج میرا ہے دکھ کسے نہیں ونڈنا میرا کسے نو کیوں رلاوانا نیماں میں گھن نہیں پیکے آنا پیکے گھندے ماما نال لکھاں بھائی بر جائیاں گو میں ماں بالا پیار ملدا نہیں کسے بھی سننا سینے لاکے دکھڑا میرے دل دا نہیں اندر ہی اندر دکھ سہی جاساں اپنی ٹھنڈیاں ہمانال نیماں میں گھن نہیں پیکے آنا پیکے گھندے ماما نال دکھ سکھ ویلے ماں میری تو سادال سا ملاندی سے نی آپ مائیں بکھی سونکے مینو رج کھلاندی سے پکے گم بھی چھوڑے پہ گئے پیکیاں میری تھامانال نیماں میں گھن نہیں پیکے آنا پیکے گھندے ماما نال چیرا تیرا دسدا نہیں ماں یاداں تیریاں آندیاں نے دکھاں بھریاں کالیاں راتاں وڈ وڈ مینوں کھاندیاں نے نیندراں میریاں اڈ گیاں نے کسے نو کیوں جگاواں نال نیماں میں گھن نہیں پیکے آنا پیکے گھندے ماما نال ماں مری تے رشتے مک گئے کنوں ملساں چاواں نال نیماں میں گھن نہیں پیکے آنا پیکے گھندے ماما